حکومت نے ساڈے نال مذاکرات لئی کوئی رابطہ نہیں کیتا، شاہ محمود قریشی دا بیان۔ سپریم کورٹ وچ ملک بھر دے الیکشن اک نال کران لئی کیس دی سماعت دے دوران شاہ محمود قریشی نے روسٹرم تے آ کر کہیا کہ حکومت دے اصرار تے عدالت نے سیاسی اتفاق رائے لئی موقع دتا، لیکن تمام جماعتاں دی سیاسی قیادت عدالت وچ پیش ہوئی سی۔ انہاں نے کہیا کہ سپریم کورٹ دا 14 مئی دا فیصلہ حتمی ہے۔ عدالتی حکم نوں پی ٹی I نے سنجیدگی دے نال لیا، لیکن پی ڈی ایم وچ اج وی مذاکرات تے اتفاق رائے نہیں ہے۔ حکومت آئین تے انحراف کرنا چاہندی ہے۔ حکومت نے کہیا سی کہ اوہ مشاورت دے بعد تجویز دین گے، لیکن ایتھے کوئی تجویز نہیں آئی۔ شاہ محمود دا کہنا سی کہ پی ٹی I نے مینوں، فواد چوہدری تے علی ظفر نوں مذاکرات لئی نامزد کیتا سی، لیکن ساڈے نال کوئی رابطہ نہیں کیتا گیا۔ جلاؤ گھیراؤ توڑ پھوڑ کیس، اسد عمر سمیت دیگر دی عبوری ضمانت وچ توسیع کر دتی گئی۔ عدالت نے مسرت چیمہ تے فرخ حبیب نوں اج ہی انویسٹیگیشن جوائن کرن دی ہدایت دتی۔ انسداد دہشت گردی عدالت دی جج عبہر گل نے سماعت کیتی۔ یاسمین راشد، اسد عمر، عمیر نیازی، مسرت چیمہ تے فرخ حبیب نے حاضری مکمل کیتی۔ جے I T دے سربراہ آفتاب پہلوان وی عدالت وچ پیش ہوئے۔ جج انسداد دہشت گردی عدالت نے استفسار کیتا کہ تفتیش وچ کی پیش رفت ہے۔ سربراہ جے I T نے دسیا کہ فرخ حبیب تے مسرت چیمہ نے ہجے تک تفتیش جوائن نہیں کیتی۔ وکیل مسرت چیمہ نے کہیا کہ اسی جے I T نوں چیلنج کیتا ہویا ہے۔ جج عبہر گل نے ریمارکس دتے کہ اگر جے I T ختم ہو جاندی ہے تے بیان ریکارڈ کرانا ہے۔ 6 مئی نوں کیس سن کے فیصلہ کراں گے۔ حالیہ فیصلے نال پارلیمنٹ دا استحقاق مجروح ہویا، سپریم کورٹ سیاسی الجھناں وچ نہ پوے، سپیکر دا چیف جسٹس نوں خط۔ سپیکر قومی اسمبلی دی جانب توں چیف جسٹس نوں پنج صفحات تے مشتمل خط لکھیا گیا، جس وچ کہیا گیا کہ حالیہ فیصلے تے ججز دے ریمارکس دے نال عوامی نمائندیاں نوں تحفظات نیں۔ عدالتی فیصلے قومی اسمبلی دے دو بنیادی آئینی اختیارات دے متجاوز نیں۔ خط وچ کہیا گیا کہ عدالتی فیصلے تے پارلیمنٹ دا استحقاق مجروح ہویا۔ آرٹیکل 73 مالیاتی بل دے متعلق اختیارات قومی اسمبلی نوں تفویض کردا ہے۔ سپریم کورٹ سیاسی الجھناں وچ نہ پوے، سیاسی معاملات پارلیمان نوں ہی حل کرن دیوے۔ سپیکر راجہ پرویز اشرف دی جانب توں لکھے گئے خط وچ کہیا گیا کہ چیف جسٹس تے دیگر ججز پارلیمان دی حدود دا احترام کرن۔ مولانا نے آئین نوں دفنان وچ گورکن دا کردار ادا کیتا۔ پی ٹی I رہنما فواد چوہدری نے کہیا کہ بلاول بھٹو تے شہباز شریف دے بیانات توں لگدا ہے کہ انہاں نے آئین کدی نہیں پڑھیا۔ اک بیان وچ فواد چوہدری نے کہیا کہ بلاول بھٹو تے شہباز شریف اپنی خواہشات نوں آئین قرار دے چکے نیں۔ اس وقت سپریم کورٹ ہی آئین دا تحفظ کر رہی ہے۔ انہاں نے کہیا کہ مولانا فضل الرحمان نے پاکستان دے آئین نوں دفنان لئی گورکن دا کردار ادا کیتا، جدکہ بلاول تے شہباز شریف دے بیانات توں لگدا ہے کہ انہاں نے آئین کدی نہیں پڑھیا۔